تتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء، امام الحرمین، سید الثقلین، شفیع المذنبین، رحمت للعالمین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، اللہ مالک دا بہت بڑا انعام اور احسان ہے کہ سانوں اپنے گھر اندر آن دا اور مل بیٹھن دا موقع میسر فرمایا. رسم دنیا بھی یہی ہے کہ میں اور تسی اپنے گھر اندر آن دی دعوت یا اجازت انہوں ہی دینے جدے نال ساڈا کوئی تعلق ہوئے، واسطہ ہوئے. اور رب العالمین بھی
اپنے گھر اندر آن دی توفیق انہوں ہی عطا کردے نے جدے نال اللہ ذوالجلال بھلائی دا ارادہ فرماندے نے۔ جناب جبرائیل علیہ السلام نو رب العالمین فرماندے نے جبریل فلاں بندے نال میں محبت کرنا تے جبریل تو بھی او دے نال محبت کر۔ اے پیغام لے کے جناب جبرائیل ملائکہ دے کول تشریف لے آندے نے کہ فلاں بندے نال اللہ محبت رکھ دے نے، میں جبریل محبت کرنا تے فرشتے او تسی بھی او دے نا محبت کرو۔ پھر اللہ ذوالجلال عام دنیا دے لوگاں دے دلاں اندر اس بندے دی محبت پیدا فرما دیندے نے، لوگ او دے نال محبت کر دے نے۔ دعا فرماؤ جنہاں نال اللہ جبرائیل ملائکہ عام دنیا دے انسان محبت کر دے نے، اللہ اونا لوگاں دی صف وچ ساڈا ساریاں دا نام شامل فرمانا۔ اللہ ذوالجلال والاکرام اپنے بندیاں نال اتنا پیار کرنے والے، محبت کرنے والے، اور میں کہاں گا بھائی اپنے بھائی نال، ہمشیر اپنے ویر نال، باپ اپنے بیٹیاں نال، استاد اپنے شاگرداں نال، ماں اپنی اولاد نال اینا پیار تے محبت نہیں رکھ دے جنہ پیار رب اپنے بندے نال کر دے نے۔ اللہ ذوالجلال دی ذات اتنی مہربان، اپنے بندیاں نال محبت کرنے والی ذات، اور اس ذات دا انداز ماں باپ اپنی اولاد نو کدی نرمی نال، پیار نال، محبت نال سمجھاندے نے، کدی ذرا سختی نال، تلخی نال، غصے نال سمجھاندے نے۔ اللہ ذوالجلال والاکرام اپنے بندیاں نو سمجھان دا انداز ذرا قرآن دے الفاظ تے غور کریا دے۔ اللہ ذوالجلال فرماندے نے اقترب للناس حسابهم۔ اللہ ذوالجلال والاکرام اپنے بندیاں نال محبت دا ایک انداز بیان فرمایا، انداز بڑا پیارا، انداز بڑا بہترین، نرمی والا، نالے چنجوڑیا جا رہا۔ اللہ فرماندے نے اقترب للناس حسابهم وهم فی غفلۃ معرضون۔ اللہ ذوالجلال فرما رہے ہیں بندیاں دا حساب بالکل قریب آ گیا۔ ماں باپ اپنے بچیاں نو سختی نال، نرمی نال، اور تیرا امتحان سر تے آیا، تو یاراں بیلیاں دیاں محفلاں نہیں چھڑ دا پیا، امتحان پیپر تیرے سر تے آئے نے تے تینوں خیال ہی نہیں، تینوں حیا ہی نہیں، شرم ہی نہیں، تینوں خیال ہی نہیں ہو کردا، امتحان دی تیاری نہیں ہو کردا۔ اللہ ذوالجلال اپنے بندیاں نو کس پیارے انداز نال چنجوڑ رہے نے۔ اللہ ذوالجلال فرماندے نے اقترب للناس حسابهم۔ اللہ سانو حساب دی تیاری کرن دی توفیق عطا فرمائے۔ اے بچے بزرگ بے شک بیٹھے رہن، تسی پتر ذرا اگے نیڑے نہیں ہو جاندے، اگر برا محسوس نہ کرو،
آ جاؤ ودی نو ڈر کوئی نہیں، او کندھ نہ ٹیک لان دی بجائے اللہ دے سہارے دے بیٹھو، اللہ دے آسرے تے بہن دی کوشش کریا کرو۔ ادھروں بھی بزرگ بے شک بیٹھے رہنو، پتر تسی اگے ہو جاؤ، اگے آ جا، جڑا کچھ بنان دے اگے آ کے بنا لے، قریب آ جاؤ۔ ماشاءاللہ ساڈے محترم جماعت دے عظیم مبلغ خطیب اور استاذ القراء حضرت قاری نوید الحسن حافظہ اللہ تعالی، اللہ اونا دی عمر صحت اندر مزید برکتہ نصیب فرمائے۔ ساڑھے محترم بھائی مرزا محمد اکرم صاحب اور انہ دے رفقا جس ذوق جس محبت دے نال آج دے اس پروگرام دا انتظام و اہتمام فرمایا، اللہ انہ دی اس کاوش کوشش اور محنت نو شرف قبولیت دے نال ہم کنار فرمائے۔ آؤ ذرا قرآن دے الفاظ تے غور فرمانا۔ اللہ ذوالجلال فرمان دے نے اقترب للناس حسابہم، حساب لوگاں دا بندیاں دا بالکل قریب آ گیا، وَهُمْ فِي غَفْلَةٍ مُعْرِضُونَ۔ اور دوسرے مقام اللہ ذوالجلال نے بڑے پیارے انداز نے ایک اور طریقہ اختیار فرمایا، نرمی والا بھی تے نال سختی والا بھی۔ اللہ ذوالجلال نے دونوں چیزاں یکے بعد دیگرے بیان فرمایا۔ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد، کہہ دیو صلی اللہ علیہ وسلم، میرے محبوب پیغمبر اپنی زبان نبوتوں اعلان فرما دیو۔ فرمایا نبی عبادی، نبی عبادی انی انا الغفور الرحیم۔ نرمی والا پیار والا انداز، سونے میرے بندیانو میرا پیغام سنا دیو، انی انا الغفور الرحیم، میں بڑا ہی مہربانا، میں بڑا ہی بخشنہارا، میں بڑا ہی غفور الرحیم۔ میرے بندے آکے بعض اوقات ایسا ہم دھانا کہ کئی بچے باپ تو ڈر دیا او دے سامنے گال نہیں کر دے، غلطی ہو جاتے غلطی چھپان دی کوشش کر دے نے۔ اللہ ذوالجلال دی قسم رب اپنے بندیاں نال ماں تے باپ نالوں زیادہ محبت شفقت کرنے والے اللہ ذوالجلال والی کرام فرما رہے ہیں، انی انا الغفور الرحیم، میں بڑا ہی بخشنہارا، میں بڑا ہی غفور الرحیم۔ ایسا نہ ہوئے غلطی کر کے تے ڈر دیا میرے دروازے تے آنا چھڑ دے، میں گناہ کر کے تے مزید گناہ کردہ جائیں۔ اللہ ذوالجلال دے قرآن دا ایک اور مقام اللہ فرمان دے نے قُلْ يَا عِبَادِيَ الَّذِينَ أَسْرَفُوا عَلَىٰ أَنفُسِهِمْ لا تقنطوا من رحمت اللہ۔ واہ مہربان مالکہ میں تیری محبتاں تو قربان جاواں۔ قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم، اپنی جاناں تے ظلم کرنے والوں، اپنی جاناں تے زیادتیاں کرنے والوں، قدم قدم تے میری نافرمانیاں کرنے والوں، قدم قدم تے میرے احکامات دا مذاق اڑانے
والوں، قدم قدم تے میرے پیغمبر دی مخالفت کرنے والوں، گناہ تے گناہ کری جانا، غلطیاں تے غلطیاں کری جانا ہے۔ اور بندے آویکھی کتے اے سوچ کے ایڈا وڈا گناہ کر بیٹھا ماں، پتہ نہیں مالک کولو معافی ملنی ہے کہ نہیں۔ اللہ فرماندے نے اے نہ سوچی، بس اینی گل سوچ لے، تو میرے دروازے تے آ جا، کیونکہ میری رحمت تو مایوس ہونا چاہیے۔ رب دی رحمت تو بندے نو مایوس نہیں ہونا چاہیے۔ لا تقنطوا من رحمت اللہ، اللہ دی رحمت نالی گل بڑی۔ ایک دن نہ صحابہ نے پیارے پیغمبر علیہ السلام کو سوال کیتا، عرض کر دینے اللہ دے پیارے نبی جی، اسیں تے گناہگاراں، اسیں خطاکاراں، آقا اسیں انسان، ساڈے کولوں غلطیاں ہو جاندیاں نے، ظاہر بات ہے اساں تے اللہ دی رحمت دا سہارا، اللہ دی رحمت دے آسرے نال اللہ دے جنت وچ جانا۔ اور اے اللہ دے پیارے نبی جی، تسی تے معصوم عن الخطا، سونے محبوبہ تواڈے بارے کی خیال ہے؟ آپ فرماندے نے جنت وچ میں بھی جانا ہے تے اللہ دی رحمت نال ہی جانا ہے۔ وہ دی رحمت تو بغیر اللہ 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 ذوالجلال فرماندے نے لا تقنطوا من رحمت اللہ، میری رحمت تو نا امید نہ ہوویں، مایوس نہ ہوویں۔ پروانیوں قرآن دیو ہن ذرا اندازہ فرما لو نا، اللہ ذوالجلال کنے مہربان اپنے بندیاں نال، کنا پیار کرن والے اپنے بندیاں نال۔ اپنے مالک دے سامنے توبہ کر، گناہاں دی معافی مانگ، اپنے مالک دے سامنے ترلا تے منت کر۔ اللہ ذوالجلال دی قسم رب اپنے بندے دیاں مراداں پوریاں آپ فرما دیندے نے۔ اور بڑی پیاری ایک صاحب دل نے ترجمانی کی تھے، فرماندے نے آجا مانگ لے جو کچھ چاہنا ہے، آجا مانگ لے جو کچھ چاہنا ہے، وہ تیرا رب ہاں کیوں شرمانا ہے۔ سانو شرم بھی آندی ہے تے رب کولو سوال کر دیا، حالانکہ فیصلہ بادیو وہ شرم کرنیاں تے جھوٹ بولن تو شرم کریا کر، شرم کرنیاں تے کٹ تولن تو شرم کریا کر، شرم کرنیاں تے جوا کھیلن تو شرم کریا کر، شرم کرنیاں تے لوکاں دے حق کھان تو شرم کریا کر، شرم کرنیاں تے لوکاں تے ظلم سے آتیاں کرن تو شرم کریا کر۔ اللہ دی ذات کولوں شرم کرنی چاہی دی۔ اچھا کسی نو کہہ دے نا اذان کہہ، مینوں تے شرم ہی بڑی آندی تے جڑے اذان کہن ڈے نے انہاں دے بارے کی پروگرام ہے؟ ہاں جی اذان کا ہے، مینوں شرم ہی بڑی آندی ہے۔ اچھا جی چلو تکبیر ہی کہہ دیو، مینوں شرم ہی بڑی آندی ہے۔ اور جڑے اذاناں آندے نے، تکبیراں آندے نے، جماعتاں کراندے نے، انہاں دے بارے کی خیال ہے؟ شرم و حیا انہاں دی بھی ہے وے کہ نہیں؟ اور شرم تے اینو ہی ویکھ لو، دکان تے بیٹھا گال من من پکے دی کڈ دے تے شرم ہی نہیں آندی، جو زبان تے آندا ہے بولی جاندا ہے تے حیا ہی نہیں آندی۔ اور سونےو حیا کرنی ہے تے رب کولو کریا کرو، شرم کرنی ہے تے رب کولو کرن دی کوشش کریا کرو۔ اللہ فرماندے نے آجا مانگ لے جو کچھ چاہنا ہے، آجا مانگ لے جو کچھ چاہنا ہے، اور تیرا رب ہاں کیوں شرمانا ہے، بوئے غیران دے کیوں جانا ہے، کو لا الہ، پڑھ لو لا الہ
الا اللہ، اور میرے ملن نو لگدا کرایہ نہیں لگدا، بولو انج جی جیباں ویلیاں کر کے آگے بیٹھے ہو، پریشان ہو گئے ہو، میرے ملن نو لگدا کرایہ نہیں، میں کوئی دور محل بنایا نہیں، چوکیدار بھی کوئی بٹھایا نہیں، کو لا الہ الا اللہ، اور تمنا ہووے جے میرے وال آنے دیئے، تمنا ہووے جے میرے وال آنے دیئے، اپنے دل دے حال سنانے دیئے، کوئی لوڑ نہیں جتی پانے دی، کو لا الہ اللہ ذوالجلال نو تے انج دے بندے اونجی بڑے پیارے لگ دینے، ہر حال وچ جدا رابطہ جدا تعلق عرش والے رب دی ساتھ نہ ہووے۔ حدیث پاک دے اندر موجود ہے کچھ خوش نصیب ایسے لوگ بھی نے کہ جنہاں نو ویکھ کے کائنات دا رب مسکرا پیندا، سبحان اللہ، جنہاں نو ویکھ کے ساری کائنات دا رب مسکرا پیندا، اور حدیث پاک دے اندر موجود ہے آمینہ دے لال علیہ السلام دا فرمانے گرامی، جنگل بیابان دے اندر پہاڑاں دے اندر لاگے پنڈ کوئی نہیں، بستی کوئی نہیں، آبادی کوئی نہیں، بندہ بکریاں چار دا پیا پہاڑاں دے اندر جنگلاں دے اندر، تے اذان دا ٹائم ہویا، نماز دا ٹائم ہویا، سانو تے دکان تو اٹھ کے مسجد آن دی توفیق نہیں مل دے، اے جنگل بیابان پہاڑاں دے اندر بے انہوں پتہ لگا اذان نماز دا ٹائم ہو گیا، انہیں اوتھے ہی وضو کر لیا، جے پانی نہیں تے تیمم کر لیا ہے، اوتھے ہی انہیں اذان کہہ دیتی ہے، اذان تو فارغ ہویا، آبادی کوئی نہیں، بستی کوئی نہیں، نمازیاں دا انتظار کوئی نہیں، لاگے بندہ بشری کوئی نہیں، نماز دا وقت ہویا، انہیں کلے نہیں تکبیر آکھیے تے جماعت کھڑی کر دیتی ہے، کلے نہیں تکبیر آکھیے نماز شروع کر دیتی ہے، اللہ سونیا اے دے پیچھے مقتدی کوئی نہیں، اے جماعت کنوں کرواندہ ہے پیا، عرشاں تو آواز ہوندی ہے، پھر کی ہویا جے بندے کوئی نہیں، میں فرشتے آندی جماعت نو اے دا مقتدی بنا دے وانگا، میں فرشتے آنو اے دا مقتدی بنا دے آنگا، اور اے بندہ جڑا جنگل وچ کھڑے ہو کے اذان آندائے بیان، جنگل وچ کھڑے ہو کے اذان تو فارغ ہویا، جماعت کروائی، تکبیر آکھی، جماعت کھڑی کر دیتے، اس بندے نو ویکھ کے کائنات دا رب مسکرا پیندا ہے۔ دعا کرو ہاں اللہ سانو بھی انج دی نماز ادا کرن دی توفیق عطا فرمائے، سانو تے خیر نال ہن سہولتاں لبن دی ضرورت ہے، او جی ہن کی کریے، ہن دکان تے گاہک بڑے نے تے ہن اے گاہک چھڈ کے ٹر گیا ہے، نال دی دکان تے ٹر جان گے تے پھر انہاں ادھر ہی پکیا ہو جانا، او سونےو عقیدہ تے بنا لو، سوچ بنا لو، جیڑا رزق تیرے حصے دا او گوانڈیاں دے گھر جا سکدا، جیڑا تیرے حصے دا رزق ہے اور کسے دی جیب وچ نہیں جا سکدا۔ خیر میں دا سیرے آواں، اللہ ذوالجلال اپنے بندے نے مہربان تے مشفق نے آپ آوازاں دے دے کے کہہ رہے ہیں، اور میرے ملن نو لگدا کرایہ نہیں، میں کوئی دور محل بنایا نہیں، چوکیدار بھی کوئی بٹھایا نہیں، کو لا الہ الا اللہ، اور خالی ہاتھ آویں چولی پر دے، پردہ کہ نہیں،
مال، دولت، عزت، شہرت، اولاد، کاروبار، عہدہ، وقار، سب کچھ عطا کرتا ہے، پر شرط ہے او دے کولو سوال کرنے والا بنتے صحیح، او دے سامنے ترلا تے منت کرنے والا بنتے صحیح۔ آپ اللہ ذوالجلال فرما رہے ہیں میرے بندے آتے صحیح میرے دروازے تے خالی ہاتھ آویں، چولی پار دیواں، اور تینوں مال اولاد تے زار دیواں، تیری ہر مشکل حل کر دیواں، کو لا الہ الا اللہ۔ اللہ ذوالجلال والاکرام اپنے بندیاں نوں پیار نال سمجھاندے نے، نبئ عبادی انی انا الغفور الرحیم۔ میں بڑا ہی مہربان تے بخشن ہارا۔ اور اگلی گل فرمایا ہے میں بہتے بھی بے پرواہ نہ ہو جایا جے وَأَنَّا عَذَابِي، یہ تھے بڑے تو بڑا گناہ کر کے، بڑے تو بڑا جرم کر کے، بڑے تو بڑی زیادتی کر کے، بڑی تو بڑی غلطی کر کے، بڑا سوکھا طریقہ، وہ بڑا مہربان ہے آپ ہی معاف کر چھڑے گا، بڑا مہربان ہے آپ ہی معاف کر چھڑے گا۔ ہاں ہاں مہربان تے ہے وے، معاف کرنے والا بھی ہے وے، لیکن اس مہربان نے نال ہی اعلان فرمایا وَأَنَّا عَذَابِي، تے بہتے بے خوفی نہ ہویا جے وَأَنَّا عَذَابِي هُوَ الْعَذَابُ الْعَلِيمُ۔ میرے عذاب بھی بڑے ہی دردناک عذاب دے، بڑے سخت عذاب نے اللہ ذوالجلال دے، اللہ دی لاٹیوں فیصلہ بادیوں بڑی بے آواز ہے۔ اس واسطے دونوں رستے دونوں طریقے اللہ ذوالجلال اپنے بندیاں نوں سمجھان واسطے استعمال فرمائے نے۔ میں قربان جاواں ہن انسان سمجھ بیٹھا کہ میں سدا میں جیوں دنیا تے آیا انجی نظام ویکھن لگا، جدوں دے اسی پیدا ہویا ادھروں ہی سورج روزانہ چڑھدا، جدوں دے پیدا ہویا مغرب والی غروب ہوندا، جدوں دے پیدا ہویا اودوں دیاں پہاڑاں دیاں چوٹیاں نظر آ رہیاں نے، جدوں دے ویکھن لگیا اودوں دیاں آسماناں دیاں بلندیاں نظر آ رہیاں نے، جدوں دے اسی دیکھ رہے ہیں اودوں دے چند سورج دی آمد و رفت دا نظام ہے، جدوں تو اسی دیکھ رہے ہیں اودوں تو لے کے ستاریاں دے اندر چمک دے دمک موجود ہے، اور شاید اسی طرح ہی ہمیشہ رہنا۔ اللہ ذوالجلال فرما دے نے نا میرے بندے ہمیشہ نظام جنہیں اور رہنا، ایک وقت آن والا اللہ فرما دے نے کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ۔ ایک ویلا آن والا ہر شے فنا ہو جانی ہے، ہر شے تباہ ہو جانی ہے۔ اللہ سونے ایتے ارشاد فرماؤنا کوئی ذات کوئی ہستی ایسی بھی ہے وے جنہوں ہمیشہ بقائی بقا ہوئے، فرمایا ہاں ایک ذات ایسی ہے وے، اور وہ ذات کون ہے؟ فرمایا ہو والا اولو، سبحان اللہ، ہو والا اولو والا آخرو والظاہر والباطن وہو بکل شیء علیم۔
جدوں کوئی بھی نہیں سی ادوں بھی ہے سی اج دنیا دا نظام چل رہا او اج بھی ذات موجود ہے جدوں سارا نظام مک جانا اور ذات نے ادوں بھی قائم تے دائم رہنا اور وہ ذات ہے کیڑی ہے اللہ لا الہ الا ہو آج ذات جنہوں ہمیشہ بقا ہے جنہوں فنا نہیں اللہ لا الہ الا ہو الحی القیوم لا تأخذہ سنۃ ولا نوم لہ ما فی السماوات وما فی الارض من ذا الذی یشفع عنده الا بإذنہ یعلم ما بین ایدیہم وما خلفہم ولا یحیطون بشیء من علمہ الا بما شاء وسع کرسیہ السماوات والارض ولا يعوده حفظهما وهو العلي العظيم اور ایک ذات جنہوں ہمیشہ بقائی بقائے ادوں بھی ہے سی جدوں کچھ نہیں سے اور وہ ذات آج بھی موجود ہے انہیں ہمیشہ ہی قائم تے دائم رہنا ورنہ جڑا دنیا دا نظام ہے کوئی انسان ایسا نہیں جنہیں ہمیشہ دنیا تے رہنا ہوئے آج ساڑی بد نصیبی ایوے اسی دنیا نال پیار پا کے بہ گیا دنیا نال محبتاں لا کے بہ گیا آج دنیا دے مال تے دولت نے ساڑے دل دے اندر پیار ایسا پیدا کر لیا اسی سمجھ لیا اور ٹھیک ہے آج فلانا فوت ہویا بھائی نہیں مرنا ہے ایسا نہیں مرنا اور سونے ہوئے تے اپنیاں سوچاں نے اللہ دی قسم ہے ایک گھڑی دا بھی وسا کیوں دی کسے نو اعتماد ہے وے ایک گھڑی دا بھی وسا نہیں ایتھوں اٹھ کے پتہ نہیں گھر جانا بھی نصیب ہونا ہے کہ نہیں گھر پہنچے ہیں تے پتہ نہیں رات سونا بھی نصیب ہونا ہے کہ نہیں رات سو گیا تے پتہ نہیں صبح ویلے جاگنا بھی نصیب ہونا ہے کہ نہیں اللہ دے قرآن دا فیصلہ اللہ فرماندے نے کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامہ فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور ہر جینے ہر زیرو نے ایک ویلا آنا موت دا جام پی کے رہنا موت دا ذائقہ چکھ کے رہنا اور اے جڑی دنیا اللہ فرماندے نے اے دنیا کھیل تماشا ہے اس دنیا نے کدی کسی نال وفا نہیں کیتی مال اسی سمجھنے بس جناب زیادہ تو زیادہ مال آ جانا چاہیے عزت مال نالے کوئی شک نہیں عزت مال نالے پر اس مال نو اللہ دے راہ وچ خرچ کرے پھر تے دنیا آخرت دے اندر فائدہ مند ورنہ اے مال نرائی وبال
اے مال وبال جان بن جائے گا۔ اللہ میری توبہ، اسی سمجھ بیٹھے ہیں بس دنیا دا مال ہونا چاہیے، جائز طریقے نال آئے ناجائز طریقے نال آئے، غریباں دا آ جائے، ماڑیاں دا آ جائے، مسکیناں دا آ جائے، یتیماں دا آ جائے، بے وگان دا آ جائے، رشوت دا آ جائے، ڈاکے تے چوری دا، بس مال آنا چاہیے۔ حالاں سب تو پہلا بندے نال بے وفائی کردہ تے دنیا دا مال ہی کردہ ہے۔ ساڑیاں لڑائیاں ہی اتھو شروع ہوندیاں نے، لڑائی دی ابتدا بھی دولت، لڑائی دی انتہا بھی دولت ہے۔ اللہ اور مولانا شیخو پوری رحمت اللہ علیہ کیڑے ویلے یاد آئے، فرمایا کر دے سن، اے دنیا نہیں بندی بندے دی، بندی ہے او بندی ہے، کدی تجربہ بھی کر کے ویکھ لیا دے۔ اے دنیا نہیں بندی بندے دی، اے بندہ اے جانی دنیا دا، کار لوگ بنائی پھر دینے، کار لوگ بنائی پھر دینے، اے تے اڈا اے فانی دنیا دا، کال وارث ایک وراثت دے، کال وارث ایک وراثت دے، آپس وچ لڑ دے ویکھے میں، گال پگو ہتھی ایک دجے نو تونوں پھڑ دے ویکھے میں۔ تے جھگڑا کادا ہو رہا، لڑائی کادی ہو رہی ہے؟ ایک آندہ ٹوئے ٹبے سب تیرے نے، او پدر ترتی میری آ، جھگڑا ہی تو ہونڈیا، سات چاکالا پلاٹ ٹویاں والا تیرا تے مدینہ ٹاؤن والا میرا، جھگڑا ہی تو ہونڈیا، لڑائی کیا ہونڈی ہے؟ آٹوئے ٹبے سب تیرے نے، او پدر ترتی میری آ، ایک کہندہ اے ترتی میری آ، دوجا کہندہ ترتی میری آ، اور ترتی نے پکارا راہ جاندیا، اللہ دے ولی نو زمین زبان حال نال مخاطب کر دیے، ترتی نے پکارا ولی ہوئے، ایتے دوویں وچانے رہنے، ایویں لڑن ڈانے، وہ آندہ اے دکان میری ہے، وہ آندہ میری ہے، تیسرا آندہ میری ہے، چوتھا کہہ رہا میری ہے، لو اے دے تو جھگڑا ہویا، دو بندے مر گئے، چار ختم ہو گیا، 10 قتل ہو گیا، خدا دی قسمیں ایک ایک دکان تو 10 بندے قتل ہوندے ویکھے نے، او قبراں چ ٹر جاندے نے، دکان اوتھے ہی پئی رہندی۔ ایک آندہ ٹوئے ٹبے سب تیرے نے، آ پدر ترتی میری آ، ترتی نے پکارا ولی ہوئے، ایتے دوویں وچانے رہنے، میں او دی ہانا اے دی ہاں، ایتے دوویں بندے میرے نے، میں او دی ہانا اے دی ہاں، اے تے دوویں بندے میرے نے۔ میرے بھائی دنیا دا مال سب تو زیادہ بندے نال بے وفائی کردہ ہے، اور اس جہان فانی نو بلاخر انسان چھڑ کے دنیا تو چلے جانا ہے، اے دے نال پیار پانا، اے دے نال محبتاں پانیاں، اس دنیا دی دولت نال اینا اپنا رشتہ مضبوط کرنا نہ۔ میرے بھائی رشتہ جوڑ نہیں تے قرآن نال جوڑیا
کر رشتہ جوڑنا ہی تے صاحب قرآن دی سنت شریعت نہ رشتہ جوڑیا کر اور دنیا دا مال تے سارا کچھ ایتھے دا ایتھے ہی رہ جانا اپنے نال لے کے جانا ہی تے اپنے نیک اعمال نو لے کے جانا اور اس واسطے آمینہ دے لال علیہ السلام دا فرمانے گرامی آپ فرما دے نے بندے دا مال صرف 3 قسم دا مالی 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 بندہ دا میرا مال میرا مال میرا مال اور اے بندہ رجدہ ہی نہیں نبی علیہ السلام نے فرمایا آدم دا بیٹا نا اینو ایک پورا پینڈ بھی سونے دا لب جائے نا سونے دا تے پھر بھی آکھے گا ایک کیتے ہور لب جائے نا تے پھر تے موجہ ہی لگ جا یعنی رجدہ بولو جابدہ تسی رجے بھائے ہو رجدہ اے نہیں رجدہ اکا نہیں رجدہ اللہ اللہ بندہ دنیا دے مال دے دولت نال رجدہ ہی نہیں ہور آ جائے زیادہ آ جائے اور زیادہ آ جائے آمینہ دے لال علیہ السلام فرمان دے اور ویندے نہیں کہ بندے نو اودوں تک اللہ دا شکریہ ادا کرن دی توفیق نہیں مل دی موقع ہی نہیں ملدا جب تک بندہ اپنے تو تاں ویکھے رب دا شکریہ ادا کر سکدا نہیں سائیکل تے جا رہے ہیں کولوں موٹر سائیکل لنگے ہیں تے انہوں ویکھ کے آندہ ہے بلے بلے بھائی کمال ہو گئی اسی سائیکل تے تکے کھاندے پھرنے ہیں ویکھو یہ موٹر سائیکل تے پھردہ ہے اللہ نے موٹر سائیکل دیتی ہون کولو کار والا لنگے آتے ہونا آندہ ہے بڑی گال لے بھئی ایسی موٹر سائیکل دی اجے پھرنے آئے بیلی کاراں لئی پھر دینے اللہ نے کماڑی موٹی کار دے چھڑی ہون کولو جناب کوئی کرولا والا لنگیا انہیں آکھیا موجاں تے انہاں دیاں نے سانو ٹوٹی بچی آلٹو ہی لبھی ہے پر ساری عمر ایسا ایتھے ہی رہنا کدی تے سانو بھی کرولا لبے گی رب نے وہ عطا کر دی تھی ہون کولو لینڈ کروزر لنگیا تے شکر پھر بھی اس کملے نو ادا کرن دی توفیق نہیں ہوئی آندہ او ایسا اور ایک کرولا دے تکے کھانے لینڈ کروزرہ کنہ واسطے رکھیا نے ساڑھا اینا تے کوئی حق نہیں سیکل تو لینڈ کروزر تے آیا پر رب دا شکریہ ادا کیتا کیوں دی رب دا شکریہ ادا نہیں کیتا اور پتا جے سونےوں قدوں شکریہ ادا کرن دا موقع مل دا آپ موٹر سیکل تے جا رہے ہیں کولوں سیکل والا لنگیا آندہ اللہ تیرا کروڑوں بار شکر ہے اے دے کول سیکل ہے تے تمہیں نو موٹر سیکل عطا فرما دیتی ہے ایتھے آکے بندہ رب دا شکریہ ادا کر دا دے اللہ تیرا شکر ہے اے دے کول سیکل ہے تمہیں نو موٹر سیکل عطا فرما دیتی ہے آپ سیکل دے بیٹھا کولوں ایک بندہ پیدل گزر دائے پیا آسمانہ وال چیرہ اٹھا کے آندہ اللہ تیرا کروڑوں بار شکر ہے اے وچارہ تے پیدل جانڈے ہے تمہیں نو سیکل عطا فرما دیتی ہے انج اللہ دا شکریہ ادا کرن دا ایک دفعہ نا شیخ سادی جا رہے ہیں تے جاندے اچانک ایمیں گرمی بڑی ہے شدت بڑی ہے پیری پانو جتی کوئی نہیں ہے تے ایمیں رب دا گلا جیا کر بیٹھے یا اللہ جیڑا کو نماز دا سجدہ دیندہ ہے انہوں نے پیری پانو جتی بھی نہیں عطا کردا تے آ جڑے تیرے نافرمان کدی مسجد دا دروازہ نہیں لنگ کے ویکھیا انہوں نے سب کچھ لہراں بہراں کر چھڑیا نہیں تھوڑا جا اگے گیا تے ویکھیا ایک بدلے دے پیری کوئی نہیں پیری کوئی نہیں تے فوراں اپنے مالک کو معذرت کر دینے اللہ تیرا شکر ہے جتی نہیں ہوں دیتی پیر تے عطا کیتے نہیں نا ایتھے اللہ دا شکریہ ادا کرن دا موقع میسر ہوندا اللہ سانو بھی نصیب فرما دے وے میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی آپ تے اللہ دا قرآن نازل ہویا وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ
اللہ دا قرآن دس دا کامیابی کی دا نام ہے۔ اللہ سونے اساں کامیابیاں اور چیزاں نو سمجھ لیا، اسی سمجھ بیٹھے آ میں کار خرید لئیے میں کامیاب ہو گیا، میں کوٹھی بنا لئیے میں کامیاب ہو گیا، میں بنگلہ خرید لیا میں کامیاب ہو گیا، اللہ اینا بینک بیلنس میرا ہو گیا میں کامیاب ہو گیا۔ اے عرشاں والے ربا اے ارشاد فرماؤ نا کیا اے دا نامی کامیابی ہے؟ عرشاں تو آواز ہوندی ہے او میرا کملا بندہ اے کیڑیاں سوچاں چ پہ گیا، گڈی بنا لینا کامیابی نہیں، کوٹھی بنا لینا کامیابی نہیں، بنگلہ خرید لینا کامیابی نہیں، علاقے دا ایم پی تے ایم این اے بن جانا کامیابی نہیں۔ اللہ دی تسی ارشاد فرماؤ نا کامیابی کی دا نام ہے؟ فرمایا فمن زحزح عن النار، فیصلہ آبادیو پلے گل بن کے لے جاؤ، لکھ کے لے جاؤ، اپنے دل و دماغ دیاں تختیاں تے منقش کر کے لے جاؤ، فمن زحزح عن النار، جیڑا بندہ جہنم دی آگ تو بچ گیا، وَأُدْخِلَ الْجَنَّةَ، اللہ دے جنت وچ داخل ہو گیا، فَقَدْ فَاز، حقیقت دے اندر اے بندہ کامیاب ہے۔ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَاز، وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ۔ دنیا تو اپنا دل ہٹا، اپنے اللہ نال اپنا تعلق جوڑ لا، اپنے مالک نال اپنا رابطہ استوار کر لا، اور میں قربان جاواں آمنہ دے در یتیم علیہ السلام نے کامیابیاں دے زینے دسے نے، کامیابیاں دے راز دسے نے، کامیابیاں والے رستے دسے نے، اللہ دے قرآن نے بیان فرمائے دے، ذرا غور کرے آدھے قرآن دے الفاظ تے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرمان دے نے قیامت دا دن ہوئے گا، اللہ دا دربار لگا ہوئے گا، احکم الحاکمین آج کرسی انصاف تے تشریف فرما ہونگے، اور قرآن نے نقشہ کھچیا، اللہ فرمان دے نے فَأَمَّا مَنْ أُوتِیَ کِتَابَهُ بِیَمِینِهِ فَیَقُولُ هَاؤمُ اقرؤوا کتابیا انی ظننت انی ملاق حسابیا فهو فی عیشۃ راضیہ فی جنت عالیہ۔ اللہ دی قسم قیامت دا دن ہوئے گا، اللہ دا دربار لگا ہوئے گا، میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے ایک بندے دے سجے ہاتھ وچ اللہ نام اعمال پڑھا دیں گے۔ اللہ سانو ساریانو سجے ہاتھ وچ اعمال نامہ نصیب فرمائے۔ تین موقع ایسے نے، تین جگہ ایسیاں نے جنہ دے متعلق میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا تین جگہ ایسیاں نے جتے کوئی بھی کسی نو یاد نہیں رکھ سکے گا۔ کیڑیاں؟ عند المیزان، جتے عملانو تولیا جانا کوئی کسی نو یاد نہیں رکھ سکے گا، جدوں پل صراط تو گزرنا کوئی کسی نو یاد نہیں کر سکے گا، جدوں اعمال نامے ہاتھیں چ دیتے جانے نے ادوں بھی کوئی کسی نو یاد نہیں رکھ سکے گا۔ اللہ اللہ اعمال نامہ اس قسمت والے نو سجے ہاتھ وچ مل گیا تے اے نالے میدان معاشر وچ ٹریا پھردا تے نال آندا ہاؤ مکر
مقرؤ کتابیا، وہ کسے بچے دے نمبر چنگے آ جانا میٹرک چو ایف اے چو بی اے چو اور رزلٹ کارڈ چکی پھردا، استاداں نو وکھاندا، ماپیاں نو وکھاندا، بہناں نو وکھاندا، بھراواں نو وکھاندا، آ ویکھو میں کامیاب ہو گیا دے، آ ویکھو میں کڈے اعلی نمبر لے کے فرسٹ پوزیشن حاصل کیتی ہے۔ اللہ فرماندے نے آ خوش نصیب بندہ سجے ہاتھ وچ اعمال نامہ مل گیا، اند نالے میدان معاشر چ پھردا تے نال آندا ہا او مقرؤ کتابیا، اعمال نامے جتھے تولے جانے نے اللہ ساڈا نیکیاں والا پلڑا بھاری فرما دے، آمین تے کہہ دیو، اللہ ساڈا نیکیاں والا پلڑا بھاری فرما دے۔ ایک بندہ نا اعمال نامہ تلن لگا جے نیکیاں بدیاں دا ترازو ہون لگا تے 99 دفتر گناہ دے تے رب العالمین فرماندے نو اے 10 گناہ ہی گناہ، گناہ ہی گناہ، کوئی نیکی بھی ہے ہی، یا اللہ کوئی سمجھ نہیں آ رہی۔ فرمایا جنہیں گناہ لکھے نے گناہاں دے دفتر نے اے تیرے ہی نے؟ جی میرے ہی نے۔ میرے فرشتیاں نے کوئی زیادتی تے نہیں کی تھی؟ یا اللہ نہیں۔ کوئی ود گھٹتے نہیں لکھیا؟ یا اللہ نہیں۔ جو لکھیا سچ لکھیا صحیح لکھیا، تے ہن بندہ پریشان ہے کہ میرا تے جہنم دی طرف چلان ہو جائے گا، میں تے اقراری مجرم بن گیا ہوں، میرا کی بنے گا، میں تے پکا جہنمیاں۔ اللہ ذوالجلال ایک کاغذ دا ٹکڑا دے کے فرمان گے آ لے جا تے جا جا کے دوبارہ اپنے اعمال تلا لے۔ یا اللہ ادھر 99 دفتر گناہ ہی گناہ، غلطیاں ہی غلطیاں، سیاہیاں ہی سیاہیاں، تے آ نکا جا کاغذ دا ٹکڑا کی کرے گا؟ اور میں جاتے صحیح اور قسمت ازمائی کرتے صحیح، ہائے ہائے لے کے نا انہاں کو کاغذ دا ٹکڑا گیا جناب عمل تلن ڈانے، ادھر 99 دفتر سے آئیاں دے گناہاں دے، دوسرے پاس یا نکا جا ٹکڑا لے آکے ترازو چ رکھیا، 99 دفتر ہولے ہو گیا نے تے اینا کو ٹکڑا ساریاں تو پارا ہو گیا ہے۔ انج سمجھو جنت دا سرٹیفکیٹ مل گیا ہے، موجاں لگ گئیاں، بہاراں لگ گئیاں نے، ہن پھڑ کے نا آندا ہے ویکھاں دے صحیح یہ تے لکھیا کی ہے، تے کھول کے ویندا تے لکھیا اشہد اللہ الہ، اوے پڑھ لو خرے آج دا پڑھے ہی کام آجا لا الہ الا اللہ۔ اللہ دی قسمیں اینیاں گلاں دا اوتے مول پیانا دے، اے بندہ نالے ٹریا پھردا نال آندا ہاؤ مقرؤ کتابیا، آوے کو میری کتاب اللہ نے مینوں سجے ہاتھ وچ نامہ اعمال عطا فرما دیتا، خوشیاں خوشیاں۔ اور ایک بد نصیب بندہ اے دے کھبے ہاتھ وچ اعمال نامہ مل گیا، نالے روندا پھردا تے نال آندا یا لیتنی لم اوتا کتابیا ولم ادر ما حسابیا یا لیتہا کانت القاضیا ما اغنا انی مالیا۔ ہائے میری بد نصیبی، حالانکہ انی سلطانیا، خذوہ فغلوہ ثم الجحیم صلو ثم فی سلسلۃ ذرعہا سبعون ذراعا فاسلکوہ۔ اے دے
کھبے ہاتھ وچ امال نامہ دے دیتا گیا نالے روندا تے کرلاندا پھردا نال آندا ہائے میری بد نصیبی مینوں میری کتاب نہ ہی دتی جاندے مینوں نہ ہی پتہ لگدا میں دنیا تے کیڑے جرم تے کیڑیاں زیادتیاں کردا رہا اور میں تے دنیا تے حکمران سا میں تے دنیا تے بڑا سرمایہ دار سا میں بڑا ہی لینڈ لارڈ سا میرے چار چفیرے پہرے دار میرے چار چفیرے محافظ میرے چار چفیرے باڈی گارڈ ہائے میری بد نصیبی آج میریاں دولتاں بھی میرے کسے کام نہیں آئیاں حالانکہ انی سلطان یا میری حکومت نے مینوں تباہ و برباد کر کے رکھ دیتا اللہ میری توبہ عرشاں والے نے آرڈر فرما دیتا خذوہ فغلوہ پھاڑ لو اس بیمانوں پھاڑ لو اس مولوی نو پھاڑ لو اس چودھری نو پھاڑ لو اس لیڈر نو پھاڑ لو اس حکمران نو پھاڑ لو اس بادشاہ نو خذوہ فغلوہ ثم الجحیم صلوہ ثم فی سلسلۃ ذرعها 70 ذراعا فاسلکوہ 70 ہاتھ لمبیاں زنجیراں نال جکڑ کے تے بے ایمان نو پٹھیاں کر کے جہنم دے وچ سٹ دتا جائے اللہم لا تجعلنا منہم میرے بھائیو میرے برادر اللہ ذوالجلال والاکرام دی ذات دے سامنے او دی عدالت دے اندر او دے دربار دے اندر پیش ہونا اور زندگی دے سادہ سانو حساب و کتاب دینا پینا جدو اے بات یقینی ہے تے 100% تو بڑھ کے یقینی ہے ایک رائی دے دانے برابر بھی اے دے اندر شک و شبہ دی گنجائش نہیں تے پھر سانو اس احکم الحاکمین دی عدالت پیش ہون واسطے کچھ نہ کچھ تیاری کرنی چاہی دیئے او سفر تے روانہ ہون واسطے ساڑھے پلے کوئی نہ کوئی چیز ایسی ہونی چاہی دیئے کہ کل اللہ دے دربار اندر پیش ہوئیے اور اپنے مالک دے سامنے جا کے کچھ ایسا عذر پیش کر سکیے اپنے خالق تے اپنے مالک دی رضا واسطے جو اسا عمال کیتے نے کل قیامت دے دن اللہ دے دربار اندر اونا دا مل پہ جانا اس واسطے آئیے دنیا دی زندگی عارضی زندگی ہے مستعار زندگی ہے ایدے تو دل ہٹائیے قرآن نال پیار پائیے سنت مصطفیٰ نال محبت پائیے انشاءاللہ الرحمن اللہ اس ہمیشہ دے اور لمبے سفر دیاں آسانیاں پیدا فرما دیں گے اللہ کو دعا ہے اللہ سانو سارے آنو قرآن و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک